کہہ دیو سبحان اللہ۔ آہ اک یمامہ دا گورنر لایا، ایہدا ناں اے ثمامہ۔ کی ناں اے؟ ثمامہ بن اثال۔ ہائے ہائے۔ مسجد نبوی نے جدوں بنھیا نا ایہنوں، تے آقا نوں پتہ لگا بھئی ثمامہ بن اثال آیا، تے نبی علیہ السلام آئے۔ ایہہ بھائی بابر دی فرمائش سی، ہور وی ساتھیاں نے کہیا سی، بیلیاں نے۔ ہاں جی۔ ہے تفصیل۔ نبی علیہ الصلوٰۃ والسلام آئے، ویکھیا ثمامہ تھمب نال بجھا اے۔ سینہ آکڑیا، دھون آکڑی، تے وگڑیا چودھری سی۔ اللہ کر کے کوئی چودھری وگڑ نہ جائے۔ وگڑیا چودھری بھیڑا ای ہوندا جے۔ آقا فرماندے نیں، سنا بھئی ثمامہ، کی حال اے؟ آہندا، بنھ کے پچھدے او کی حال اے، ذرا چھڈ کے پچھ نا کی حال اے۔ آقا فرماندے نیں، بڑا تیز مزاج آدمی، ایہنوں کہیا تے کجھ نہیں۔ اللہ رسول، کہیا کجھ نہیں، لیا کے ایہنوں تھمب نال بنھیا اے۔ فرمایا، ایہدی چودھری دی روٹی میں محمد دے گھر وچوں آئے گی۔ ست روٹیاں تے گڑوا ددھ دا۔ ایہہ ستے روٹیاں وی کھا گیا تے گڑوا ددھ دا وی پی گیا۔ ست سویرے، فتح الباری چ امام ابن حجر نے لکھیا اے، ست دوپہر، ست شام، 21 روٹیاں، تن گڑویاں ددھ۔ اجے مشرک بدھا سی، جے کھلا ہوندا تے 42 کھاندا۔ بجھے مشرک نے کنیاں کھادیاں نیں؟ او بولو تے سہی۔ ہاں، مشرک VIP لین چ ہوندا اے، VIP۔ ہاں، ذرا جدوں کھادیاں نا 21، صحابہ آہندے نیں، اللہ رسول، بڑی خوراک ایہدی۔ آقا علیہ السلام دوجے دن، ثمامہ، سنا کی حال اے بھائی؟ آہندا، کوئی حال نہیں۔ فرمایا، میرے چہرے ول تے ذرا نظراں اٹھا کے یار ویکھ۔ فرمایا، نہیں ویہندا۔ سب توں بدترین چہرہ تیرا چہرہ، بدترین بستی تیری۔ ہاں، استغفر اللہ، العیاذ باللہ، معاذ اللہ۔ جدوں اینی گل کہی نا، میں آکھیا، ثمامہ، توں میرے نبی نوں ویکھیا ای نہیں۔ جے ویکھ لیندا تے گل نہ کہندا۔ ثمامہ، توں اجے میرا محبوب نہیں ڈٹھا، جنہوں ویکھیا چن شرماوے۔ جے او جاوے سیر کرن نوں، سارا فلک سجایا جاوے۔ جے او کھولے ول زلفاں دے تے راہی راہ بھل جاوے۔ جے او رکھے قدم زمین تے، تے دھرتی خوش ہو جاوے۔ واہ واہ سوہنا حسن ماہی دا، جدی چال نہ چلی جاوے۔ میں کہیا، ثمامہ، توں ویکھے۔ فیر دوسرے دن آقا آئے، ثمامہ، کی حال اے؟ آہندا، إن تقتل تقتل ذا دم وإن تنعم تنعم على منعم۔ قتل کریں گا، بدلہ لین والے بڑے نیں، تے جے چھڈ دیں گا تے تیرے احسان دا بدلہ نہیں دے سکاں۔ اچھا، دھمکیاں۔ عمر فاروق نے تلوار کھچی، نبی دی نگاہ پئی، عمر دا ہتھ تلوار دے دستے تے کمب رہیا۔ نبی دی پلک دا اشارہ ہوئے، ایہدی گردن ہوئے محمد دے پیر ہون۔ لیکن آقا فرماندے نیں، عمر رک جا، اینوں کجھ نہیں کہنا، ایہہ وڈا چودھری اے۔ تیسرے روز سرور بہندے آ کول نیں، کیویں ثمامہ تیرے کوڑے جیہے بول نیں۔ تیسرے روز سرور بہندے آ کول نیں، کیویں ثمامہ تیرے کوڑے جیہے بول نیں۔ اتاں تے ویکھ کیتیاں اکھیں امبول نیں۔ ایہہ شہر مدینہ جتھے رحمت غفار دی۔ کہندا ثمامہ جیہڑا شہر مدینہ اے، سناں جا نام میرا سڑ جاندا سینہ اے۔ تیرے نام تھی مینوں ڈاڈھا ای کینہ اے، شکل نہ بھاوے تیری کالجا ساڑدی۔ ضد ایہدی اتے ترس آیا سرکاراں نوں، چھڈ دیو اینوں، حکم دے دتا یاراں نوں۔ فرمایا، رسیاں کھول دیو، وڈا چودھری ہے، اینوں جان دیو۔ اللہ رسول فرمایا، اینوں کجھ نہیں کہنا، اینوں جا کے مدینے توں باہر وداع وی کر کے آؤ۔ جدوں ایہدی رسی کھولی، ایہنے دڑکی لا دتی مسجد۔ اوہ دڑکی سمجھدے ہو نا؟ دڑکی، دوڑ لا دتی۔ ایہہ ہن جدوں گیا کہ کھجوراں دے جھنڈ، آہندا ہے، او ثمامہ اوہدے گھر دا ددھ وی پیندا رہیا ہے، اوہدیاں روٹیاں وی کھاندا رہیا ہے، تے اوہنوں اگوں اکھاں وی کڈھدا رہیا ہے، دھمکیاں وی لاندا رہیا ہے، دابے وی ماردا رہیا ہے، اچی وی بولدا رہیا ہے، تے جے کوئی چودھری ہوندا تے تیرا گلا ہن نوں نا گلا کٹیا ہونا سی، لیکن اوہ اگوں ہسدا ہی رہیا۔ اوتھے کھلو کے دل وچ سوچاں دوڑاوندا، دشمن تے انج نہیں کوئی رحم کماوندا۔ میں کردا رہیا سختی پر اوہ نرمی وکھاوندا۔ ایہہ خلق گواہی دیندا احمد سچیار دی۔ ایہہ جنی تیزی چ گیا نا شاہ جی، اوہ توں دگنی تیزی چ واپس آیا۔ دگنی۔ مدینے دے ماہ تمام مسجد نبوی دے کچے صحن چ آقا میں سامنے نظر ماری، مین گیٹ تے ثمامہ کھڑا ہے۔ آقا فرماندے نیں، "ثمامہ پھر آ گیا ایں، پھر آ گیا ایں؟" اگوں آہندا، "جی اپنا بنا کے چھڈ کے پچھدے ہو، پھر آ گیا ایں؟ اپنا بنا کے چھڈ کے پچھدے ہو، پھر آ گیا ایں؟ تے کیویں آیا، کی لین آیا؟" کلمہ پڑھاؤ مینوں، کر لو مرید جی۔ اللہ سچے دی مناں سچی توحید جی، تسی او سچے رسول، دلوں ہو گئی تائید جی۔ قسم خدا دی نہیں گنجائش انکار دی، جھوک حبیب والی سینے نوں ٹھار دی۔ کلمہ پڑھیا، مسلمان ہو گیا۔ لیاؤ بئی روٹی۔ ست روٹیاں تے گڑوا ددھ دا پھر آ گیا۔ ہن جدوں وہابی بنیا، اکو ہی کھادی سی۔ اوہ بولدے نہیں۔ جدوں وہابی بنیا، اوہ موحد جیہڑا نا اک آندر چ کھاندا ہے تے مشرک ستاں چ کھاندا ہے۔ میں اس واسطے کہیا، جدوں وہابی بنیا، ہر صحابی وہابی سی۔ ایہہ گل یاد رکھو۔ اج توں مینوں مضمون نہ دتا ہوندا، میں مسلک صحابہ تے گفتگو کرنی سی۔ ہر صحابی وہابی، کوئی صحابی ایسا نہیں جیہڑا وہابی نہ ہوئے۔ کسے صحابی نے کسے امام دی تقلید نہیں کیتی، کسے صحابی نے ناف تے ہتھ بنھ کے نماز نہیں پڑھی، کسے صحابی نے رفع الیدین کرن توں بغیر نماز نہیں پڑھی، کسے صحابی نے فاتحہ خلف الامام توں بغیر نماز نہیں پڑھی، کسے صحابی نے رکوع توں اٹھ کے ربنا ولک الحمد حمدا کثیرا، ایسا ہو ہی نہیں سکدا کہ صحابی نے نہ پڑھیا ہوئے۔ کسے صحابی نے پکی قبر نہیں بنائی۔ بیبیو چپ کر جاؤ، تہاں پوری تقریر چ ودھ پا چھڑیا ہے۔ اگلے سال توں ایتھے وڑو گیاں، یا میں آواں گا یا تسی آؤ گیاں، اکو ہی گل ہوئے گی۔ کسے صحابی نے عرس نہیں منائے، کسے صحابی نے ساتا چاڑھیا نہیں کیتا۔ میں ایویں نہیں کہیا ہر صحابی وہابی۔ کنیاں کھادیاں نیں؟ اکو ہی۔ میں آکھیا ثمامہ دے جسم چوں شرک دا گند نکلیا، 18 روٹیاں ودھ گئیاں۔ پاکستان چوں شرک دا گند کڈھو، ہر پاسے چہل پہل ہی ہو جائے۔ ایتھوں گند کڈھو شرک دا، بجلی ٹر جائے تے مینوں پھڑ لیا جے۔ سی این جی دی شارٹنگ ہوئے، مینوں پھڑ لیا۔ مہنگائی ختم نہ ہوئے، مینوں پھڑ لیا۔ جتھے شرک ہوئے نا، اوتھے ہر عذاب آوندا ہے۔ پاکستان چ اونیاں مسیتاں نہیں جنے شرک نیں، جنے دربار نیں، بے بہا نیں، لا تعداد نیں، پتہ ہی کوئی نہیں کنے کو نیں۔ تو بہرحال ثمامہ گئے نا مکے ول، تے مکیوں پھر آئے یمامہ چ۔ انہاں دی کنک آندی سی مکے چ، یعنی کنک سپلائی مکے والے کون کردا سی؟ ثمامہ بن عثال۔ ثمامہ دے کول مکے دے چودھری اکٹھے ہو گئے۔ ثمامہ، کنک بند کر چھڑی۔ ثمامہ آہندا، نس ایتھوں، ہن کنک ملے گی تے محمد دیاں جتیاں چ ملے گی۔ جاؤ نبی دی مہر لوا کے لیاؤ، کنک پھر دیاں، نس جاؤ ایتھوں۔ ابو سفیان دانا بڑا سی۔ دوجے چودھری کہن لگے، چلیے مدینے۔ اوہنے کہیا، مدینے نہ جایا جے، اوہنے لتر مار مار کے دھوں کڈھ چھڈنا تہاڈا۔ تہانوں شرم نہیں آندی؟ اوتھے نہیں جانا۔ اوہنوں پتہ جے کیویں کڈھیا جے مکے چ۔ پھر ہن چودھری صاحب کہن، ایتھے بہہ کے نا، ایتھے بہہ کے اس طرح کرو کہ اوہنوں چٹھی لکھو۔ کنوں؟ محمد نوں صلی اللہ علیہ وسلم۔ سارے چودھری اکٹھے ہو کے لگے نیں چٹھی دین۔ کی آہندے نیں؟ ہاں، دادکے تیرے بھکھے دیندے دہائیاں نے، سخت تکلیفاں بڈھیاں بالاں نے پائیاں نے، تیریاں بھیناں، چاچیاں، پھپھیاں تے تائیاں نے۔ روون تمام بھکھ ول ول کے ماردی، جھوک حبیب والی سینے نوں ٹھاردی۔ جدوں چٹھی پہنچی، جگاں دے پیر نوں سنائی گئی تے آقا دیاں اکھاں چوں ترپ ترپ آنسو۔ آخر اپنے تے ہے سن۔ اوئے اپنیاں دا دکھ تے آ ہی جاندا ہے نا۔ بولو تے سہی، ایویں ہی ہے نا۔ بھاویں دنیا کائنات چ کتے وی کوئی وسدا ہوئے، اوہنوں کوئی تکلیف پہنچے، بندے نوں دکھ آؤندا ہی آؤندا ہے۔ جنے وی دکھ دتے سن، اپنے تے ہے سن۔ آقا فرماندے نے، چٹھی لکھو ثمامہ نوں جلدی، مکے والیاں دے بال بھکھے مر گئے۔ اللہ رسول کی لکھنا؟ حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے، بھاویں نے کافر پر ایہہ دادکے میرے نے۔ رب دے گوانڈھی ڈاڈھے بھکھ نے الیرے نے۔ چنگی ایہہ عادت نہیں او بہتا غصہ نیک ابرار دی، جھوک حبیب والی سینے نوں ٹھاردی۔ چٹھی آئی، کنکاں کھل گئیاں۔ ایہہ وے حریص علیکم۔